السلام علیکم ویورز، میں شہزاد خان بلوچ، تسا یوٹیوب چینل دے سارے وسیل۔ اس ٹائم اسا آئے کھڑے ہیں جی جیپ ریلی چولستان، جیپ ریلی دے سٹارٹ دے وچ، جس جیپ ریلی سٹارٹ تھیندی ہے۔ ماشاءاللہ کتنے پیارے فلیگز لگے ہیں پاکستان دے، ایتھا ویلکم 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 کیتا ہوندا تمام لوگاں کو جڑے کے ایتھا آنن، ایتھا آ کے آپ دی محبت دا اظہار کرن پاکستان نال، کہ شکر ہے کہ پاکستان ایک ایسا ملک ہے جہدے امن ہے پیا۔ تے میں بہو ہی اچھا انجوائے کیتا ایتھا آ کے، بہو مزہ ہے، ہر طرف ہرن لگے ہوئے، کیونکہ چولستان دی شان ہے ہرن، ہرن دیاں تصویراں لگی ہوئی ہیں۔ تے باقی جڑا ہے تو ماحول سارا وزٹ کروینا ہے۔ میلہ جی ہن سجدا بھی ہے، گڈیاں ساریاں چلیاں گئیں، اوٹھاں دا میلہ چلدا بھی ہے، اوٹھ آئے کھڑے ہیں لوگ انٹرویو واسطے کھڑے ہیں۔ کیمرہ مین دیکھو میرے پیچھے، تو کیا چینل دے کیمرہ مین ہیں، وہ انٹرویو کریں دے پین، گھوڑے آ گئے ہیں، اسا سارے دوست ودے ہیں کٹے۔ ملک شاہ جہاں، اہیر صاحب، السلام علیکم، وعلیکم السلام، رانا آصف صاحب، سارے براواں وڈیا دے دوست تھے، سارے بھی ہن دوست بن گئے ہیں۔ بھائی کیسر خان صاحب، اور تو اگوا کر ماحول چیک کروینے، بڑا ہی زبردست ماحول ہے پیا۔ تساں آپ دی زندگی دے سال دے وچ چار دیواراں لازمی کڈو، اتھاں لازمی آؤ، انجوائے کرو۔ اگر اسا کھڑے ہیں جی، سٹارٹنگ پوائنٹ ہے پیا، ان سائڈ دو جی پہ انٹر تینیاں، تے سیدھیاں ایتھاں آ کے دیویں اندر وینیاں، تے پرلے پاسو بندے کھڑے ہونے، جتھوں کہ میں پہلے ویڈیو ایک دے چکا، مزید ایتھاں پہلے نہیں آواں ڈی دا پیا کہ بندہ آپ دے شوق پورے کریندا پیا ہے۔ تے ایتھاں اٹھاں دا تے گھوڑیاں دا دنگل جیاں چلدا پیا ہے، گھوڑیاں دا ڈانس، اٹھاں دا دنگل، دیکھو جی بڑا پیارا ڈانس کریندا کھڑا گھوڑا، کالے رنگ دا گھوڑا وچ وچ گیا جی، ماشاءاللہ ماشاءاللہ۔ فل ویو نہیں کہنا، کیویں ہو سکدا ہے کہ چولستان دی گال آوے، چولستان دا نام آوے تے اٹھ نہ ہوے؟ اٹھایا کھڑا ہے جی، بہت پیارا، بہت زبردست، وائٹ کلر دے وچ، دیکھو جی اٹھ سارے خوش ہو کے فوٹو چکوندے پے، ماشاءاللہ بہت پیارا۔ چلو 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 شروع لو، مذاق کرے نے کھڑے نا دیا دے، مذاق کرے نا کھڑا، جان دے بولدا کھڑا، مذاق دے، میں ڈسٹرکٹ رپورٹر ہاں، باول بولدا تے جان دے، ہاں پنی ویڈیو بڑے نے کھڑیا، اوکے تھینک یو برادر، بس مین کروں نا تال یاری میں بار بار دے چلو نا، یہ ہوا میرا چھڈو نا آ پیا، بم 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 بم، اے بھائی آپ یہ مہران جو اینو چھڈو نا ہی آندا، اے کیا سپورٹ دی میرے کو، بسم اللہ بسم اللہ، ہاں ریل کر کوئی چکار ودا تو نہیں، پراٹھا ودا ہی،
स्टेज बन सी उत्ते पास है ताना ले थले दूसरी मेहमान ऐसे ना।